شیر خورما بنان لئی اجزا: ددھ 3 لیٹر، دیسی گھی اک پیالی، باریک سوئیاں ادھا پیکٹ، سبز الائچی پنج دانے، چھوہارے، گری، بدام، پستہ حسب ضرورت، چینی حسب ذائقہ۔ شیر خورما بنان واسطے 3 لیٹر ددھ نوں چلھے تے کڑھن واسطے رکھ دیو۔ تے تسی دوسرے چلھے تے اک فرائنگ پین دے وچ اک پیالی دیسی گھی لوو۔ اوہدے وچ پنج عدد سبز الائچی دے دانے کڈھے ہوئے شامل کرو۔ اس توں بعد تسی گری، بدام، چھوہارے، پستہ، ایہہ سب کجھ گھی دے وچ شامل کر کے تقریباً 5 توں 10 سیکنڈ تسی ایہنوں فرائی کرو تے اس توں بعد تسی چمچ دی مدد نال ایہنوں ددھ دے وچ شامل کر دیو۔ اس توں بعد ایسے گھیو دے وچ تسی باریک سوئیاں، جیہڑا کہ میں ادھا پیکٹ لئیاں نیں، تسی ایہناں نوں، سوئیاں نوں اس گھیو دے وچ پا کے تے اچھی طرح فرائی کرو۔ تقریباً 5 توں 10 سیکنڈز the time لین گیاں ایہہ وی، کیونکہ پہلے توں ہی بیک ہوندیاں نیں۔ اگر تسی زیادہ فرائی کیتیاں تے ایہدا ذائقہ خراب ہو سکدا اے شیر خورمے دا، اور شیر خورما تھوڑا تہانوں کڑوا وی لگے گا اگر سوئیاں تہاڈیاں زیادہ براؤن ہو گئیاں۔ جدوں 5 توں 10 سیکنڈ the time گزر جاوے تے تسی ایہناں نوں ددھ دے وچ شامل کر دیو اور چمچ دی مدد نال ددھ نوں، شیر خورمے نوں ہلا لوو۔ اس توں بعد چینی شامل کرو تے 15 منٹ ہلکی اگ تے پکان توں بعد گرم گرم سرو کرو۔